کتاب رب دا قرآن کہندا ہے وَلَقَدْ آتَيْنَا مُوسَى الْكِتَابَ وَقَفَّيْنَا مِن بَعْدِهِ بِالرُّسُلِ اللہ فرماندا ہے سا موسیٰ پیغمبر نو کتاب عطا فرمائیے تے کتاب دیون تو بعد میرا پیغمبر موسیٰ دنیا والیاں دے سامنے میں اللہ دی کتاب تورات دی تبلیغ کردا رہیا آخرکار انسان دنیا چھڑ کے جانا ہے تے میرا پیغمبر موسیٰ دنیا تو چلا گیا میں اللہ دی کتاب تورات باقی رہ گئی فرمایا اپنی کتاب